بسم اللہ الرحمن الرحیم۔ تقریباً ہن شام ہو ہی گئی ہے صاحب، شام دے ویلے۔ تاں تے شام بنی ہوئی ہے۔ اس ویلے دا انتظار وی ہے۔ جی۔ ایہہ پہلی شام ہے جیہڑی دوپہر نوں منائی گئی ہے۔ اپنے وڈے بھرا مہر الطاف ہوراں دی نذر اک دوہڑا۔ جی، ارشاد۔ کہ اللہ ادب وچ بخت جناب نوں لایا ہے، ساری عمر ہڈھیندا وتیں۔ اچھا۔ اللہ ادب وچ بخت جناب نوں لایا ہے، ساری عمر ہڈھیندا وتیں۔ ستھ پا تے رسم رواج دی گل انجے وانگ دہریندا وتیں۔ ستھ پا تے رسم رواج دی گل انجے وانگ دہریندا وتیں۔ تے میری انجم اے مان پنجابی دا، ایہدا مان ودھیندا وتیں۔ نویں نسل نوں بار تے نیلی دے نبھے دور وکھیندا وتیں۔ اور اک دوہڑا۔ محسوس نہ کرو تو میں رودھ گیا۔ کوئی نہیں، خیر ہووے جی۔ ہن اگلا شعر سنو۔ تیری مہربانی ہے۔ نکیاں لا دے بیلی۔ اللہ ادب وچ بخت جناب نوں لایا ہے، ساری عمر ہڈھیندا وتیں۔ ستھ پا تے رسم رواج دی گل انجے وانگ دہریندا وتیں۔ تے میری انجم اے مان پنجابی دا، ایہدا مان ودھیندا وتیں۔ نویں نسل نوں بار تے نیلی دے نبھے دور وکھیندا وتیں۔ بہت اچھے۔ اور دوہڑا کہ رہیا ہر کوئی اپنی سیدھ کڈھیندا، سکھ دیس دا منگیا کہیں نہیں۔ توجہ کرنی ہے سارے دوستاں۔ رہیا ہر کوئی اپنی سیدھ کڈھیندا، سکھ دیس دا منگیا کہیں نہیں۔ دھن جوڑے پھردیاں مرضیاں دے، بکھ تس نوں ونگیا کہیں نہیں۔ رہیا ہر کوئی اپنی سیدھ کڈھیندا، رہیا ہر کوئی اپنی سیدھ کڈھیندا، سکھ دیس دا منگیا کہیں نہیں۔ دھن جوڑے پھردیاں مرضیاں دے، بکھ تس نوں ونگیا کہیں نہیں۔ تے مطلب دیاں انجم پریتاں ہن، سچے پیار اچ رنگیا کہیں نہیں۔ ڈر لگدا جھاٹ مریندیاں نوں، کاں مار کے ٹنگیا کہیں نہیں۔ مہربانی۔ اور اک عید گزری ہے، عید گزری ہے تے عید دے حوالے نال ہی پہلی پوسٹ بھائی ہوراں عید دے مشاعرے دی لائی ہے کہ ہیٹھاں تخت رئیس توں ویکھیں نہ، ان پھر نترانا کی ہے۔ ہیٹھاں تخت رئیس توں ویکھیں نہ، ان پھر نترانا کی ہے۔ سن عذر دلیلاں لوڑ دیاں، سن اصل جکھانا کی ہے۔ واہ، اصل جکھانا کی ہے۔ جیو جٹیاں۔ سن عذر دلیلاں لوڑ دیاں، سن اصل جکھانا کی ہے۔ کس حال اچ گزر غریب دا ہوندا ہے، کس حال اچ گزر غریب دا ہوندا ہے۔ ویلا انجم وہانا کی اے، جیہڑا تھپ کے بال سنوا چھوڑے، اوہنوں پچھ فطرانا کی اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میرے مالک دے جتنے وی حکم ہن نا، انہاں دے وچ پنجواں الٰہ ہے نا، تینوں کی پتہ ساڈیاں مصرعیاں دا، آ سن جٹیانا۔ ہیٹھاں تخت رئیس توں ویکھیں نا، ان پھر نترانا کی اے۔ سن عذر دلیلاں لوڑ دیاں، سن اصل جھکانا کی اے۔ تے کس حال اچ گزر غریب دا ہوندا اے، ویلا انجم وہانا کی اے۔ جیہڑا تھپ کے بال سوا چھوڑے، اونوں پچھ فطرانا کی اے۔ تے فرمان کائنات دے مالک دا اے، مدنی دے قول وی پلنا اے۔ میتھے بخت اے بیلی بخت اچ بنیا اے، میتھوں بخت وی بیلیا ڈھلنا اے۔ تے رل ونجنن سوکڑے سول تے صدمے، انہاں میں مجبور نوں ولنا اے۔ تساں انجم سلام غریباں دا، کدے ہرے ہوئے بخت اچ جلنا اے۔ واہ جی واہ، واہ جی۔ جگ ولیاں، انجم بھائی شعر ویکھنا، جگ ولیاں نال پھرولیا اے، جگ ولیاں نال پھرولیا اے، مڈھوں کوئی لجپال نہیں لدھا۔ اچھا۔ جیہڑا ناں تے بھوگ سزا جاوے، او بشر بلال نہیں لدھا۔ لدھا ہر کوئی اپنے مطلب تائیں، کوئی محرم حال نہیں لدھا۔ جیہڑا گل تے انجم گل جاوے، بندہ او گل پال نہیں لدھا۔ اور دو بولیاں کہ تینوں پنلا میں اپنا بنایا ہے۔ تینوں پنلا میں اپنا بنایا ہے، دھوبیاں دا دین سمجھیں۔ تینوں، انہاں دا وی کردار ہا نا۔ تینوں پنلا میں اپنا بنایا ہے، دھوبیاں دا دین سمجھیں۔ تے ہک ہور بولی ویکھنی ہے کہ سانوں بوڑیا ہے اپنے نصیباں، سانوں بوڑیا ہے اپنے نصیباں، کچے دا قصور کوئی نہیں۔ تے ہک حالات حاضرہ تے جیہڑا ساڈے اس وقت دنیا چل رہیا ہے، اوہدے حوالے نال غزل دے دو ترے شعر، کیونکہ انجم بھائی وی بیٹھے نیں تے غزل۔ میرے خیال وچ بہت سارے شعر ہو گئے۔ چلو بھائی ہوراں دے کہ رگ بھر کے میریاں ہنجواں دا ونج سینہ ٹھار کسے دا۔ متاں بعد وچ ملنا پئے جاوی، میرا چن دربار کسے دا۔ میرے دم دی انجم ویل ہکا، بن تاں حقدار کسے دا۔ وین جرموں نہیں برباد کریندا، انج نت گھر بار کسے دا۔ تے میں اس حالات حاضرہ دے مطابق غزل دے شعر کہ وسوں دے وسنیک تماشا ویہدے رہے۔ وسوں دے وسنیک تماشا ویہدے رہے۔ رجے بکھ دا ٹھیک تماشا ویہدے رہے۔ واہ واہ، رجے بکھ دا ٹھیک تماشا۔ واہ واہ واہ۔ اچھا، اچھا۔ وسوں دے وسنیک تماشا ویہدے رہے۔ وسوں دے وسنیک تماشا ویہدے رہے۔ رجے بکھ دا ٹھیک تماشا ویہدے رہے۔ اتھے کوئی امدادی کہیں دا جمیا نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ اتھے کوئی امدادی کہیں دا جمیا نہیں۔ مار کے لوہے تے لیک تماشا ویہدے رہے۔ مار کے لوہے تے لیک۔ شعر ویکھنا، شاد بھائی، شعر ویکھنا کہ چھالاں مارے اگ اچ پتر مداری دا۔ چھالاں مارے اگ اچ پتر مداری دا۔ بندے دے کے بھیک تماشا ویہدے رہے۔ چھالاں مارے، چھالاں مارے، چھالاں مارے اگ اچ پتر مداری دا۔ چھالاں مارے اگ اچ پتر مداری دا۔ بندے دیکھ کے بھیک تماشا ویہدے رہے۔ یار سڑدی رہی اے کلی دیس نمانے دی۔ سڑدی رہی اے کلی دیس نمانے دی۔ حاکم سن کے چیک تماشا ویہدے رہے۔ کیا بات ہے جٹیانہ صاحب، بہت۔ حاکم سن کے چیک تماشا ویہدے رہے۔ کئی کئی ٹر گئے چھڈ کے جوبن سورج دا۔ کئی کئی ٹر گئے، جیویں ٹائم نال ساجا شہر ہی چلے گئے۔ کئی کئی ٹر گئے چھڈ کے جوبن سورج دا۔ کئی کئی شاماں تیک تماشا۔ کئی کئی شاماں تیک تماشا ویہدے رہے۔ کیہڑا کیہڑا انجم پیڑ جنیندا اے، رکھ کے یار اڑیک تماشا ویہدے رہے۔ وسوں دے وسنیک تماشا ویہدے۔